السلام عليكم دوستو اے دے پیو منڈی دا مال وکیا کھڑے اپنا لین تے بیٹھا کھڑے اے مال وکیا کھڑے تے لین تے بدھے کھڑن وکے ہوئے ٹرک وچ پاون واسطے تیار ہن بڑے دور اندر لوگ جنے نال لوگ اے کوسٹ تا دی منڈی اے ڈیرا دی پانچ ضلع دی هات نالا بيرسيا